وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله له الحمد في الأولى والآخرة والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام سامعین، بزرگان محترم، ذی قدر نوجوان دوستو، اللہ کریم نے قرآن مجید وچ اہل جنت اور اہل جہنم دے درمیان فرق بیان کرن واسطے کچھ نشانیاں بیان کیتیاں نے۔ دہاڑے قیامت دے جڑے ویلے سارے انسان رب العالمین دے دربار حاضر ہو سن، اللہ کریم دی طرفوں اعلان ہونا ہے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، مجرمو نکھڑ ونجو، اللہ دے نافرمانو نکھڑ ونجو، رب العالمین دے باغیو ہٹ ونجو، میں اللہ دے فرما برداراں نال ایمانداراں نال مالک کائنات دے احکام اتے چلن والے لوگاں نال آج قیامت دے دی تانوں کھلومن دی اجازت نہیں۔ دہاڑے قیامت دے تا نکھیڑے ہو ونجنے، فرما بردار الگ، نا فرمان الگ، رب العالمین دے احکام تے چلن والے الگ، مالک کائنات دی نا فرمانی تے بغاوت کرن والے الگ۔
اے دہاڑے قیامت دے نکھیڑے تھیونے تے یاد رکھے جرا بندہ دہاڑے قیامت دے فرما بردار لوگاں دے اندر شامل رہ گیا، نا فرمان لوگاں دی جماعت دے اندر اون شامل بعد ج نہیں ہونا، تے جرا بندہ دہاڑے قیامت دے نا فرمان لوگاں دی لسٹ چ آ گیا، فرما بردار جماعت دے اس نو نیڑے ہی کہیں نہیں لگن دیونا۔ اس طرح کو اب آپ وقت غور کریں، جرا دہاڑے قیامت دے فرما برداراں دی جماعت ہی شامل تھی گیا، نا فرمانی دا اون دے اتے کوئی داغ تے دھبا نہیں لگنا، تے جیرا بندہ دہاڑے قیامت دے نا فرمانا دی لسٹ چ آ گیا، انہوں فرما برداراں دے نیڑے کہہ نہیں آمڑیونا۔ اے دہاڑے قیامت دے نکھیڑے تھیونن تے دنیا تے بھی کوئی نشانی ہے بھئی پتہ تا لگے ساری زندگی اللہ دے فرما برداراں نال گزر دی پئی ہے یا نا فرمانا نال، ساری زندگی ایمانداراں نال گزر دی پئی ہے یا انہاں لوگاں نال جنہاں نوں ایمان نصیب نہیں، ساری زندگی مخلصین نال گزر دی پئی ہے یا منافقین نال، ساری زندگی مومنین نال لنگھ دی پئی ہے یا کافرین نال، دنیا دے اندر کیڑیاں نشانیاں جنتیاں دیاں تے کیڑیاں علامتن اہل جہنم دیاں، دیکھو ہن قرآن دا ایک انداز فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سارے مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض، آیت نمبر 133 تے سورۃ آل عمران چوتھا بارہ۔ فرمایا دوڑو بھجو اللہ کریم کیرے پاسے دوڑنا ہے، فرمایا الہ مغفرہ بخشش والے پاسے دوڑو، گناہاں دی معافی والے پاسے دوڑو۔ احباب خیال کرے ہے اللہ کریم نے کہ فرمایا سارے دوڑو جلدی کرو الہ مغفرہ مغفرت والے پاسے جلدی کرو، کہ مطلب اے عمل کرو جس نال تہاڈیاں غلطیاں معاف ہوون، اے جیاں کردار اپناؤ جس نال تہاڈے گناہ معاف ہوون، اور رب العالمین دے دربار وچ او چیز پیش کرو جس نال تہاڈیاں نافرمانیاں مک ونجن، تے فرمایا الہ مغفرۃ من ربکم، اگر تانوں معافی ملنی ہے تا رب العالمین دی طرفوں ملنی ہے۔ اے میرے الفاظ دوستاں واسطے بڑے قابل غور ہیں، اگر معافی ملنی ہے کہندے دربار وچ اللہ کو منن والے اللہ دا نا اچا چیسے نا، معافی ملنی ہے کہندے دربار وچ میاں علی دے دوستو خان صاحب معاف کر دے اے کوئی معیار نہیں، میں اپنے دے ظلم کرن والا نو معاف کراں کوئی معیار نہیں، تساں اپنے نال زیادتی کرن والا نو معاف کرو کوئی معیار نہیں، اصل معیار اے ساری دنیا معاف کر دے تے اللہ معاف نہ کرے کیڑا فائدہ، ساری دنیا ناراض ہوئے لیکن مغفرت من ربکم رب معاف کر دے تا کامیابی ہے۔ ساری کیڑی نلائکی ہے اساں لوگاں تو معافی مدے منگنے ہیں تے معافی اصل کہندے تو منگنی آئی اللہ کریم تو منگنی آئی، سارے الہ مغفرت من ربکم
اے واقعی ٹھیک ہے بندہ تو بھی بندہ معافی منگے ہے، لیکن بندہ دے معاف کرن دے نال نال بندہ دل دے اندر اے بھی تہیا رکھے کہ میں اللہ کریم تو بھی معافی منگا، اللہ سارے معاف کر دے میں کامیابی تو ہے جو تو بھی میں کو معاف کر دے۔ اگوں فرمایا و جنت والے پاسے دوڑو، جنت والے پاسے بھجو، جلدی کرو۔ پروردگار تیرے سمجھاون دا انداز بڑا عجیب ہے، اللہ نے پہلے فرمایا بخشش والے پاسے دوڑو تے دوسرے نمبر دے فرمایا جنت والے پاسے دوڑو، مغفرت دا ذکر پہلے تے جنت دا ذکر بعد وچ۔ ایک راز ہے دوست غور کرے سن تو میں جواب سمجھے سا، مغفرت دا ذکر پہلے، بخشش دا ذکر پہلے تے جنت دا ذکر بعد وچ۔ کہ مطلب جینو بخشش نہیں ملی اے جے بندے نو جنت نہیں ملنی۔ فرمایا پہلے کوشش کرو بخشش تے مغفرت دی تاں تساں جنت دا وارث بننے۔ ارضها السماوات والارض، کیری جنت والے پاسے دوڑو کہ جیندی چوڑائی 7 آسماناں دے برابر، 7 زمیناں دے برابر جیندی چوڑائی ہے، ایک آسمان نو رکھا ونجے نال دوجا آسمان تریجا تے چوتھا، 7 آسماناں کو برابر رکھا گیا ہے تے وقت نال نال 7 زمیناں کو بھی برابر رکھا گیا ہے۔ اے تاں کم از کم جنت دی چوڑائی ہونی ہے تے جنت دی لمبائی دے بارے کے پوچھنے ہو اللہ کریم جنت ملنی کینو ہے؟ فرمایا اعدت للمتقین، جنہ دے دل دے اندر اللہ دا ڈر موجود ہویا، اللہ دی نافرمانی تو بچن والے، اللہ دیاں بغاوتاں تو بچن والے، رب العالمین دے حکم توڑن تو بچن والے، اللہ کریم کے پتہ لگے متقی کون ہن۔ اللہ 3 نشانیاں بیان فرمائیاں میں جنت کے دے واسطے تیار کی دیئے۔ فرمایا الذین ينفقون فی السراء والضراء، قرآن سامنے او لوگ جڑے اللہ دے رستے دے خرچ کریں دے بین اوکھ ہوئے تامی اللہ کریم دے رستے دے دیوان والے، سوکھ ہوئے تامی اللہ کریم دے رستے دے خرچ کرن والے، کیونکہ انہاں دا یقین ہے جو کچھ اللہ دے نا تیرے چھوڑا ہی سے اصل ایو ساڈا ذخیرہ آخرت ہے۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر ایک صحابی نے کٹھی ہوئی بکری تحفے دے طور تے بھیج دیتی ہے، آپ صلی اللہ علیہ وسلم قبول جا کی دیئے، دیوان اللہ بندہ چلا گیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ بی بی عائشہ میں کہ کم نال باہر میں دا گیاں، تھوڑی دیر دے بعد میں واپس آونے، اے جڑی کٹھی ہوئی بکری آئی ہے تحفے دے طور دے اے مدینے دے غریباں مسکیناں دے اندر ونڈا چھوڑو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماون تو بعد چلے گئے، تھوڑی دیر بعد واپس ہیں، پوچھ دن صدیقہ کائنات کے بنا بکری دا امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کول آمنہ دلال پوچھ دے پین کٹھی ہوئی بکری دے بارے وچ تے جرا تحقیقہ کرے او عالم الغیب نہیں ہوندا، اچھا اللہ دا نا چوے ہے، اللہ رحمتہ کرے سی عالم الغیب کونے، عالم الغیب کونے، اچھا کونے، اللہ تو بغیر کوئی بھی عالم الغیب نہیں۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا او کٹھی ہوئی بکری دا کے بنا امی عائشہ رضی اللہ تعالیٰ نرد کرے نین باقی دا ساری میں اللہ دے نا تے دے چھوڑیے، اللہ دے محبوب ایک ران تے چوڑی بچی پئیے، آپ نے فرمایا نانا اے صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ چوڑی تے ران نہیں بچی پئی، اے تا اصل کھا چھوڑنی ہے، اصل او بچی پئیے جڑی اللہ دے نا تے دے چھوڑی سے۔ سادہ یقین ہی کون نہیں، میں تو چاہنا میرا خاتمہ چنگا تھی وے، تھوڑا کے خیال ہے؟ چاہتے ہو تو بولو وقت میں نسخہ دساں، تساں چاہتے ہو سارا خاتمہ ایمان تے تھی وے، جڑے چاہنے اچھا جواب دیں میں نسخہ دساں،
میں تو چاہنا میرا خاتمہ بالخیر تھی وے، تساں کے چاہتے ہو بھائی سارا خاتمہ ایمان تے تھی وے، چاہتے ہو سارا خاتمہ نیک عمال تے تھی وے، جڑے چاہنے میری تسلی کرو ذرا اچا ہاتھ کھڑا کرے، چاہتے ہو نا خاتمہ بالخیر تھی وے۔ ہن نسخہ سنا ہے آپ صلی اللہ علیہ وسلم دا صحابی نبی نہ تھی گیا ہے تے اپنے گھر وچ دروازے تو ہی رسی بدھی ہوئی ہے، دروازے دے کوئی غریب تے مسکین بندہ آویا، نبی نہ صحابی دی عادت ہے کہ اون رسی نو پکڑ کے دروازے تو آونے ہونے ہن تے جڑا اللہ دے نام تے سوالی آیا کھڑو تے جتنی بھی توفیق ہویا اپنے ہاتھ نال ونجوں دی خدمت کرنے ہن، کوئی کھاون پیون دا سامان پیا ہویا ہے، کوئی روٹی پئی ہے، کوئی کھاون پیون دی ہور چیز پئی ہوئی ہے، کوئی نگدی پئیے، تھوڑی بالی جتنی بھی توفیق ہویا اپنے ہاتھ نال ون کے غریب آدمی کو دینے ہونے ہن، جرا دروازے تے آیا کھلوتا ہے، انہاں دے پوترا انہاں دے گھر دے بندے رشتہ دار دے قوم قبیلے والے آکھے نا تساں جو نبی نہ ہو اتنی تانوں تکلیف ہوندی ہے دروازے دے ونجن تک، تساں رسی بن کے میں دیو رسی بدھائی ہوئی نے، مہربانی کرو سانو شے چڑھتی کرو، جرا دروازے دے غریب بندہ آیا کھلوتا ہے اساں کہ انہوں نے چھوڑنی ہے۔ صحابی فرمینے نا میں معذوری دے باوجود ایڈی تکلیف برداشت کر کے دروازے تے آویں ساں، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کو سنے جرا بندہ اللہ دے نام تے سوال کرنے والے نو حسب توفیق اپنے ہاتھ نال شے دے اے جے بندے دا اللہ خاتمہ چنگا کرے سی، وہ کچھ نہ دے سکو ضرور اللہ دے نام دے سوالے نو کچھ نہ کچھ ہے اپنے ہاتھ نال لیتی کرو۔ تے دوسری احباب واسطے ایک گزارش، کوئی دروازے تے آئے آپ بھی دے ہو جے اولاد نال ہے، بچہ نال ہے، پتر نال ہے تا اون دے ہاتھ بھی رکھو جو تو غریب مسکین کو دے تاکہ چھوٹے بچے دی ہونے نال عادت پک ونجے۔ اللہ کریم نے جنتیاں دی علامت بیان فرمائی ہے، فرمایا الذین ينفقون فی السراء تنگی دے اندر تے فراخی دے اندر اللہ دے رستے دے خرچ کرن والے تے خیال کرے اللہ دے نام تے سوال کرن والے نو حقارت دی نظر نال نہیں دیکھنا، متا رب العالمین اس دی جہاں تے تانوں گھناوے تے اس نو تہاڈی جہاں تے گھناوے، اللہ قادر ہے حقارت دی نظر نال نہیں دیکھنا۔ اللہ کریم دے قرآن دا انداز سنے ہے، اے میرے سامنے تریجا پارا سورہ دانا سورۃ البقرہ، نیک نصیب جنا دے ہوں دے بنوے دے نیک سبابے، نیک نصیب جنا دے ہوں دے بنوے دے نیک سبابے، دل نو صاف چا کر بندہ مت مل پوی مت ربے۔ رب العالمین دی لارب کتاب اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ونیا، مالک کائنات نے فرمایا رب العالمین دی لارب کتاب تے آیت نمبر 263 فرمایا قول معروف ومغفرۃ خیر من صدقۃ یتبعها اذى واللہ غنی حلیم۔ تواڈے بوئے تے کوئی فقیر آیا ہے، کوئی مسکین آیا ہے، کوئی اللہ دے نام تے سوال کرنے والا آیا ہے تے تواڈی جیب دے اندر کوئی شے نہیں، تواڈے گھر دے اندر کوئی شے نہیں، وہ غریب تے مسکین نو دیون واسطے فرمایا قول معروف، جے کوئی شے تواڈے کول موجود نہیں اون دے نال چنگی گل کر چھوڑو، اے وی ثواب ہے۔ مہربانی جی میرے گھر فی الحال گنجائش کونی، تو کل آ ونجے ہفتے بعد آ ونجے، میں انشاءاللہ تیری خدمت کرے ساں، جھڑکنا نہیں دڑکا نہیں دیونا۔ اللہ فرما دے مغفرۃ خیر من صدقہ یتبعها اذى، بخشش والی گل کر چھوڑو، اللہ تے رحمتاں کرے، فی الحال میں اوکھاں گنجائش نہیں، انشاءاللہ میں خدمت کرے ساں۔ تے جے کر انہوں تساں صدقہ خیرات رہے ہو
خدمت کرو تے خدمت کرن تو بعد نال انہوں تکلیف پہنچاؤ، دڑکا دیو تے جھڑک دیو، صدقہ دیون تو بعد اللہ دے نام تے دیون تو بعد سوالی دی خدمت کرن تو بعد جے کر تساں جھڑک دے چھوڑی، سخت کلامی کر چھوڑی، اللہ فرما دے جے اللہ دے نام تے شے دیون دا وال برابر ہی فائدہ نہیں ہونا۔ یہ اللہ دے نام تے دے دے پہ ہو، میں اللہ کریم کو دا کوئی ضرورت نہیں، واللہ غنی حلیم، اللہ بے پرواہ ہے، اللہ نو تہاڈے صدقے خیراتاں دی کوئی لوڑ نہیں، اللہ دے نام تے دے سو اپنا فائدہ ہے، میں اللہ دا بے پرواہ ہاں۔ فرمایا حلیم، میں اللہ حوصلے والا، ہکے واری پکڑے نا وال چیکن نہ دیندا، بے نیاز تیریاں بے نیازیاں تو شاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ کر دے، اشارہ تیرا کافی ہے گھٹانے اور بڑھانے میں۔ اللہ اللہ، دوجی نشانی سنے جنتی لوگاں دی، فرمایا والکاظمین الغیظ، غصے نو دباون والے، غصے نو پی ونجن والے۔ احباب خیال کرے، اللہ اے نہیں فرمایا جو جنتیاں دی نشانی ہے جو انہاں نو کاول لگدی نہیں نا۔ مستقل جمعہ پڑھنے والے دوست ذرا دھیان کرے، سنتا آیا سمجھ آسی ورنہ نہ آسی۔ اللہ جنتیاں دی نشانی کے بیان فرمائی ہے، والکاظمین الغیظ، غصے نو دبا دیون والے، اے نہیں فرمایا جو انہاں نو کاول لگدی نہیں نا۔ دشمن اسلام دا سامنے آ گیا ہے، دین دا دشمن ہے، جہاد دا میدان ہے، اتھا دا بندے نو غصہ آونا ہی آونا ہے۔ دیکھو نا جتھا دین دا مخالف آیا کھڑوتا ہے، کافراں نال جنگ تھی دی پئی میدان جنگے تے اتھا بندہ پیار محبت نال تلوار نہ پی کھڑا ہے نا، غصہ تا آونا ہے، لیکن خیال غصے نو دبا دیون والے، غصے نو پی ونجن والے، اپنی ذات دے معاملے وچ غصے نو دبا دیون والے تے اللہ دی شریعت دے معاملے وچ غصے نو ظاہر کرن والے۔ ہن سمجھے مسئلہ؟ آپ صلی اللہ علیہ وسلم اپنی ذات دے معاملے وچ کہندے تے کاول نن کریندے ہوندے تے جتھاں دین دا معاملہ آونیا، شریعت دا مسئلہ آونیا، کان الرمانہ اسر فی وجہہی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ دین تے شریعت دا معاملہ آویا، آمنہ دلال نو اتنی کاوڑ تے غصہ لگدا ہوندا ہی، ایویں معلوم تھیندا ہی جیویں کوئی انار نچوڑ کے آمنہ دلال دے چہرے تے پلٹ دتا گیا ہے۔ جڑے ویلے شریعت دا معاملہ آوے کاوڑ تے جڑے ویلے اپنی ذات دا معاملہ آوے درگزر کرنا۔ میں ہوں نسخہ ہی تو دسنا ہے، تحفہ گھرنا چاہو تو دیواں، ایویں تو نہ دیواں جو نیت ہی نہ ہوئے تھوڑی۔ اچھا پہلے حدیث پاک سن گنو۔ آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کن تو اضرب غلاما لی، اے مسلم شریف حدیث ہے، فرمیندن میں اپنے نوکر نو، اپنے غلام نو مرے دا بیاں سوٹی نال مینوں کاوڑ لگی ہوئی آئی، پر جیرے ویلے میں اپنے نوکر نو مرے دا بیاں، اپنے غلام نو کٹے دا بیاں، سمیت صوتا من خلفی، میں نو اپنے کان پچھو آواز آئیے، اچھا پتہ نہیں آواز دیون والا کون ہے، تے آواز دیون والا مینوں آواز دیندا پئی ہے، یا ابا مسعود، یا ابا مسعود، اچھا پتہ نہیں یہ کہندی آواز ہے بھائی، اے ابو مسعود، اے ابو مسعود۔ فرمیندن میں جڑے ویلے متوجہ ہویا
آواز تو دی پئی ہے، آواز دیون والا بندہ کن دے پچھوں، خیال کرے آواز دیون والا بندہ کن دے پچھوں آواز کیڑی دیندا ہوندا ہے، اے ابو مسعود، اے ابو مسعود، فرمیندے میں جرلے متوجہ ہویا فیضا ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مینوں آواز دیون والے آمنہ دے لالن، میں کو تو اپنے غلام نو مارا نہیں بھول گیا، آپ صلی اللہ علیہ وسلم قریب ہے، فرماون لگے علم یا ابا مسعود اللہ اقدر علیک منک علی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، رواہ مسلم شریف حدیث ہے، آپ نے فرمایا اے ابو مسعود کیوں اپنے نوکر مریدا دے گڈے دبیے سوٹی نال، میں عرض کی تھی مینوں کاویں لگی ہوئی ہے، اس غلام کو غلطی ہو گئی ہے تاں اینوں مریدا دے گڈے دبیاں، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ابو مسعود تیرے نوکر کو غلطی ہوئی ہے، تیرے نوکر کو قصور ہو گیا ہے، سوٹی نال مریدا دے گڈے دبیے ہیں، اے دس تیرے کو غلطیاں کدی نہیں ہویاں، یہ میرے کو غلطیاں تو تھیں، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نوکر کو کمی بیشی تھی گئی ہے، سوٹی نال مارن تے کٹن لگی ہیں، تے جے کر غلطی تیرے کو تھی وے تے اللہ سزا دے وے چاہ وقت للہ اقدر علیکا منک علی او کما کان النبی صلی اللہ علیہ وسلم، غریب تے مسکین نوکر مار کھاندا بھی ہے، سوٹی نال مرے دا بھی ہے، اگو اپنا دفاع بھی نہیں کر سکدا، تے جیویں تے نوکر نو غلطی تے سزا دیون دی کوشش کیتی ہے، سوٹی نال مرے دا گنے دا بھی ہے، جے کوئی غلطی تیرے تو ہوے اللہ تینوں سزا دیون لگے، اے ابو مسعود نوکر تے اتنی تیری طاقت نہیں جتنی اللہ دی تیرے اتنے طاقت موجود ہے، فرمیندن میں سوٹی بن چھوڑیے تے آپ صلی اللہ علیہ وسلم نے میں عرض کی تھی لوجہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم، میں اللہ کریم کو راضی کرنے واسطے اپنے غلام نو آزاد دیا کرے نا، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا لو لم تفعلہ لمستک النار او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا ابو مسعود جے کر اپنی کاویں نو ختم کر کے اپنے غلام نو تو آزاد نہ کرے گا تا تینوں جہنم دی بھاس ساڑ کے رکھ دے گا، ہن چپ کر، میٹھا میٹھا ہپ ہپ تے کوڑا کوڑا تھو تھو، دکاندارو سوچو نوکر نال کے کریں دیو، افسرو سوچو ملازمہ نال کے کریں دیو، انسان ایک کمی بیشی تھی ویندی ہے، تھوڑا لیٹ آ گیا ہے، پانی دا آرڈر دیتا ہوئے پانی آنا نہیں دیر کر رہی تھی، صفائی دا حکم دیتے ہوئے صفائی کرنی دیر کر رہی تھی، نبی پاک صحابی نو فرمایا آساں کرے باغ دی مولی ہیں، ذرا دلوں تے دستک دے من لگا خیال نال جملہ سنے، تاری خیر خی بیٹھا کرے نا، میں نے کہتا ہے تھوڑا کیا عقیدہ ہے، میرا تا قرآن دے غصے نو پی ونجن والے ہیں، غصے نو دبا دیون والے ہیں، اللہ کریم بس فرمایا نانا اگلی صفت بھی سن گنو والعافین عن الناس، اچھا علاج تے تو دساں، جے ویلے بندے نو غصہ آوے فطرت انسان دی کاوے لگ گئی ہے، شریعت دا مسئلہ بندہ اس ویلے پڑھ گنے اعوذ باللہ من الشیطان الرجیم، اعوذ باللہ پڑھنا بندے دا کام ہے، اللہ غصہ برداشت کرن دی طاقت دے چھوڑے دے، تے اے بھی خیال کرے کاوے لگیے
اس آئے تے تساں پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم تے متا اگلا بندہ جو سمجھے میں کوئی شیطان بنائی کھڑا ہے، یہ گل نہیں سن دے بیٹھے ہو۔ کئی بندے دے جو کاوڑ لگی ہے تے تساں بڑے او ہو کاوڑ لگی پئی اعوذ باللہ من الشیطان الرجیم تے اگلا کہ تو میں شیطان سمجھ کھڑا ہے، اس نو نہیں، وہ شیطان جڑا دل دے اندر وسے سٹن والا ہے۔ تے حدیث ہائے ہائے بڑی پیاری حدیث یاد آئی ہے، سناواں چاہ بڑی قیمتی حدیث نے۔ دکانداروں سنو، افسروں سنو، تاجروں سنو، مالداروں دنیا داروں سنو، بڑی پیاری حدیث پاک یاد آئی ہے۔ دہاڑے قیامت دے اللہ کریم فرماونے او بندے اٹھی کھلو میں اللہ جنہ دا حق دیونا ہے۔ یہ گل کرا اللہ راضی نے یہی کرا سنا دے چھوڑو یار بس تساں ذوق رکھے دے نہیں کہ میں کہ حدیث تو سناواں، ایک نہ مسئلہ سنا دے جو اللہ دہاڑے قیامت دے فرماوے ہے۔ آدم علیہ السلام کو گن کے قیامت ہونی آون والے بندے جمع تھی گئے نا اللہ کریم دے دربار وچ تے اللہ فرماونے او بندے کھلو ونجن جنہ دا میں اللہ کریم نے حق دیونا ہے۔ یہ حدیث پاک نہیں سنی نے اچا کھول راضی کرا مسئلہ ہن اے تمنا نا ساڈے جمعے تے آون دا فائدہ تو کو تھیندا کہ نہیں؟ اللہ اللہ ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں لا يقوم الا انسان عفا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ بڑے بڑے نیک لوگ موجود، بڑے پرہیزگار دے بارساں موجود قیامت دے میدان وچ، بڑے زاہد تے عابد موجود، حاجی موجود، نمازی موجود، غازی موجود۔ آمنہ دلال فرمائیں کئی بندے بھی نہیں اٹھیونا، نہ حاجی صاحب اٹھیونے، نہ شاہ صاحب، نہ ملک صاحب، نہ خان صاحب، نہ چودھری صاحب، کئی بندے بھی نہیں اٹھیونا۔ اللہ دے محبوب کے نے بندے اٹھیونے، اللہ دی طرف اعلان تھیدا بھی ہے اج قیامت دا میدان ہے۔ میں اللہ سوال پیا کرے نا او بندے اٹھی کھلوے میں اللہ کریم نے جنہ دا حق دیونا ہے۔ آمنہ دلال کے نے بندے اٹھی سن، آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں لا یقوم الا انسان، او بندے اٹھی سن اللہ کریم تو اپنا حق گھنن والے، اللہ دے محبوب کہڑے بندے اکے افا نوکراں تو غلطی تھی گئی تے نہ معاف کر چھوڑا ہے، ماتات بندے تو غلطی تھی گئی نہ معاف کر چھوڑا ہے، اولاد تو غلطی تھی گئی والد نے معاف کر چھوڑا ہے، رشتہ داراں تو غلطی تھی گئی معاف کر چھوڑا ہے، یہ کر دوست تو غلطی تھی گئی معاف کر چھوڑا ہے، سلمے طبقے دے بندے تو غلطی تھی گئی معاف کر چھوڑا ہے۔ اللہ کریم نے فرماونا ہے او فرشتوں واقعی او بندے جڑے اپنے محتاطاں نو معاف کرے نے ہن، نوکراں دے ملازماں نو معاف کرے نے ہن، کمی بیشی جو انسان تو تھینے دیے انہاں غلطیاں تو درگزر کیتے اے معاف کرنے والے بندے ہوئے میں اللہ کریم نے انہاں دا حق دینا ہے۔ اللہ انہاں نو کیڑا حق دے سے اگے جے تم جنت میں ڈلے او تو حق ادا نہیں ہو سکدا۔ ہن کے خیال ہے کہ چھوٹے تو غلطی تھی ونجے معاف کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ اچا کھول راضیوں نے معاف ہو انسان جو ہوا کمی بیشی تھی رہی ہے۔ اللہ اللہ بڑے نے چھوٹے نو معاف کیتے، والد اولاد نو معاف کیتے، بھائی بھائی نو معاف کیتے۔ اللہ کنے سونے انداز نال تیرے محبوب سمجھا گئے نا۔ ایک اور بڑی پیاری حدیث قال النبی صلی اللہ علیہ وسلم من قدم غیظا وهو يقدر على انفاذه ملأ الله قلبه امنا وایمانا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمائے نوکر دے تے غصہ آ گیا ہے، چھوٹے بھرا دے غصہ آ گیا ہے، اولاد دے والدین نو غصہ آ گیا ہے، پڑوسی نو پڑوسی دے غصہ آ گیا ہے، کوئی غلطی دے کمی بیشی تھی گئی ہے تے غصے نو بندہ پی گیا ہے، غصے نو بندہ دبا گیا ہے تے انہوں طاقت بھی ہے اپنے غصے نو نافذ کریا، طاقت بھی ہے جو انتقام تے بدلہ گھنیا، طاقت ہون دے باوجود معاف کیتے۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمائیں جڑا بندہ طاقت
طاقت دے باوجود جڑا بندہ قدرت دے باوجود اپنے تے محتاج نو معاف کر چھوڑے اے جے بندے اللہ کریم امن تے ایمان نال دل بھر چھڑے دا ہے امن نال دل نو بھرنا ہے ایمان نال دل نو بھرنا ہے غلطیاں نو معاف کی دیو ملافینا عن الناس ایک نسخہ اعوذ باللہ من الشیطان الرجیم تے نمبر 2 بندہ پڑھے لا حول ولا قوت الا باللہ کئی بار دوستوں کو مانا سمجھایا لا حول دا کے مانا گناہاں تو بچن دی کوئی طاقت نہیں گناہ ہٹاون دی کوئی طاقت نہیں گناہاں کو پھیرن دی کوئی طاقت نہیں اگر گناہاں تو نہ بچنا الا باللہ اللہ دی توفیق نال تے نمبر 2 والا قوت اگر نیکی حاصل کرن دی طاقت ہے نماز پڑھن دی طاقت ہے قرآن دی تلاوت دی طاقت ہے حج کرن دی طاقت ہے رمضان دے روزے رکھن دی طاقت ہے الا باللہ اللہ دی توفیق نال میں کوئی شے نہ اعوذ باللہ بندہ پڑھے لا حول ولا قوت الا باللہ پڑھے غصہ اللہ کریم بندے دا ٹھڈا کر دیتا ہے اجن بھی غصہ ٹھنڈا نہیں ہویا خیال کرے حدیث باغ بھی جایا ہے یہ بندہ غصے دی حالت وچ وضو جا کرے اللہ کریم غصے دی بھان ٹھڈا کر چھڑے دے وجود ٹھڈا تھیدا گیا اندر دی آتش بھی سرد تھی گئی کتنے نسخے ہو گئے 3 اعوذ باللہ پڑھے ایک لا حول ولا قوت الا باللہ پڑھے 2 وضو کرے 3 تے نمبر 4 نسخہ حدیث پاک وچ بندہ جے کانوڑ دی حالت دی کھلوتا دا بے ونی جو نسخے ہو گئے نمبر 5 یہ بندہ بیٹھا ہے تو لیٹ ونجے کہ مطلب جتنا جتنا دور تھی دا ویسی کھلے ہون دی طاقت وچ بدلا گھن سکدا ہے بیٹھا ہوئے دور تھی گیا بیٹھے بندہ بدلا گھن سکدا ہے لیٹ پیا تو دور تھی گیا ہے جتنا جتنا حالت تبدیل کر کے دور تھی دا ویسی اللہ کریم بندے دے غصے نو قابو کرن دی طاقت رہندا ویسی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا لیس الشدید بالسرعہ انما الشدید الذی یملک نفسہ عند الغضب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے امتیو او بندہ پہلوان تے بہادر نہیں او بندہ دلیر نہیں جڑا میدان دے اندر دوجے نو کڈلا چھوڑے دوجے نو پچھاڑ چھوڑے دوجے نو ڈھا چھوڑے بندہ پہلوان تے بہادر نہیں آمنہ دلال بہادر کون ہے فرمایا انما الشدید الذی یملک نفسہ عند الغضب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اصل بہادر تے دلیرو بندے جڑا کاوے دے ٹائم اپنے آپ نو قابو رکھے یہ نسخے حدیث پاک والے ہوے انہاں تے عمل کیا تو انشاءاللہ کاوے مٹھی تھی ویسی والعافین عن الناس بہت نشان یاد کرے اللہ دے راستے دے خرچ کرنے والے جنتی اپنے غصے نو دبا دیون والے جنتی تے نمبر 3 والعافین عن الناس لوگاں نو معاف کر دیون والے اے وی جنتیاں دی علامت امی عائشہ رضی اللہ تعالی عنہا تے تہمت لگ گئی ہے منافقاں نے الزام لایا ہے انشاءاللہ اللہ میں کو زندگی دیتی اساں چند جمعہ دے اندر بی بی عائشہ دی شان بیان کرے سے انشاءاللہ رضی اللہ تعالی عنہا امی عائشہ صدیقہ دیو گھر والی کہ جہاں پاکیزگی تے طہارت وچ پاک دامنی وچ اللہ قرآن دی 18 آیتاں نازل کیتیاں تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی تجھے عزت عطا کی عافیت بخشی فضیلت دی خدائے لم یزل کا بارہا تجھ پر سلام آیا خدائے لم یزل کا بارہا تجھ پر سلام آیا مبارک ہے وہ لب جن پر ادب سے تیرا نام آیا رسول اللہ نے رکھا ہے صدیق کا لقب تیرا ہمیشہ رسول اللہ نے رکھا ہے صدیق کا لقب تیرا فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا
شرف تیرے دوپٹے نے یہ جنگ بدر میں پایا، شرف تیرے دوپٹے نے یہ جنگ بدر میں پایا، اسے پرچم بنا کر رحمت عالم نے لہرایا، تیرا حجرہ امین خاص ہے ذات رسالت کا، تیرا حجرہ امین خاص ہے ذات رسالت کا، بساط ارض پہ ٹکڑا یہی ہے باغ جنت کا۔ بڑی تفصیل ہے انشاءاللہ کہیں موقع تھے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بڑے مغموم کہ میری بیٹی دے تہمت لگ گئی ہے، تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بھانجے حضرت مصطح رضی اللہ تعالیٰ عنہ بھانجے آپ دے منافقہ جنی سازش چلائیے، حضرت مصطح بھی سادگی دی وجہ تو نال رل گئے، خیال کرے ہن صحابی حضرت مصطح رضی اللہ تعالیٰ عنہ بدری صحابی مہاجر صحابی تے ہن بھی سکے بنے بھانجے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے سادگی دی وجہ تو نا اے بھی منافقاں دے نال رل کھلوتے کہ ہو سکتا ہے واقعی بی عائشہ تے اے جی گل ہو سی نا، انہیں تو نہیں پڑا پہ اللہ تے حضرت مصطح رضی اللہ تعالیٰ عنہ دا خورد و نوش دا انتظام، کھان پیون دا انتظام، انہاں دا خرچ خوراک حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنے ذمے لایا ہوا ہے۔ دوست میری گل سمجھے نہیں آمین؟ اللہ راضی نے ہاں نہ تا کرو، سمجھے دے پہ ہو نا؟ جیرے ویلے رب العالمین نے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی صفائی وچ قرآن پاک دی آیتاں نازل کی دیاں، فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ آیت نمبر 26 سورۃ النور دے 18واں پارہ رب العالمین نے فرمایا اے دنیا والو جے بی بی عائشہ دی پاک دامنی دیکھنی ہوے، بی بی عائشہ دی پاکیزگی دیکھنی ہوے، بی بی عائشہ دی طہارت دیکھنی ہوے تاں میرے محبوب دا دامن دیکھنے، جے کر میں نہ محبوب پا گے تاں میرے حبیب دے حرم وچ آون والی عائشہ بھی پا گے۔ بی بی عائشہ دی پاک دامنی دا گواہ کون؟ اچھا کھن اللہ رضیوں نے بی بی عائشہ دی پاک دامنی دا گواہ کون؟ تے جن دی پاک دامنی دی اللہ گواہی دے چھوڑے میں اون دے بارے زبان کھول سکدا؟ عقل تواڈے کتھا چلے گئے، لوگاں دی سوچ کتھا ماری گئی؟ اللہ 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 جیرے ویلے پاک دامنی وچ قرآن پاک دی آیتاں نازل ہوئیاں، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ قسم چاچائی اچھا مستوی سازش شامل تھی گیا بی بی عائشہ دا پا گئی آج تو بعد میں مستن خرچہ پانی نہیں لیونا، اپنا بندوبست آپ کر بھائی، میں دوں کو تینوں کھوائے پہ بس کم از کم سوچیں دہا منافقہ دی سازے دے اندر نہ رل کھڑوتے ہیں، کتنا سارا دل دکھائی، پورا مہینہ آمنہ دلال پریشان رہے، آپ صحابہ کرام کو مشورہ پوچھ دے رہے ہیں میرے ساتھیوں پڑا بی بی عائشہ دے بارے کے خیال ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تھے، عرض کرے میرے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم امی عائشہ دے بارے جے میری رائے سننا چاہتے ہو تو اے رائے ہیں اللہ کریم تواڈے وجود دے قریب گندی مکھی نو نہیں آون دے دا، جے بی بی عائشہ دا دامن پاک نہ ہوندا اللہ تواڈے حرم وچ نہیں آون دے ہا۔ فاروق اعظم تواڈا کی خیال ہے؟ اٹھے اللہ دے محبوب پہلے اے دسو بی بی عائشہ صدیقہ دا تواڈے واسطے انتخاب تے چون کرن والا کون ہے؟ آپ نے انگلی مبارک اٹھائی ہے، بی بی عائشہ دا چون کنا میرے واسطے کڈھن والا اللہ
بی بی عائشہ دا انتخاب کرنے والا اللہ حضرت عمر دی تلوار نیامی چوں نکل لئیے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم یہ کر بی بی عائشہ دا انتخاب پارے واسطے اللہ کیتا ہے تا عمر دا فیصلہ اے انہاں منافقاں نوں تلوار نال میں قلم کرے سا انہاں دیاں گردناں وجود تے باقی نہ رکھے سا کیونکہ میں فاروق اعظم دا عقیدہ ہے اللہ پاک جڑی شے دا انتخاب کرے اللہ دا انتخاب غلط نہیں ہو سکدا سبحانکا ھذا بہتان عظیم اے میرے سامنے 18واں بارہ سورت دنا سورت النور مالک کائنات دی لا ریب کتاب آیت نمبر 16 حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے سبحانک اللہ عبادو پاکی یہ بی بی عائشہ صدیقہ غلط عورتوں ہے تو اللہ کریم دی ذات ذاتاں دی ہے پر اللہ عبادو پاکی میرا سی یہ بی بی عائشہ دا انتخاب غلط تھی ونجے یہ اللہ عبادو پاکے تا مننا پوسی بی بی عائشہ دا دامن بھی پاکے آنکھو سچے اچھا چاکھو سچے اللہ دی قسم سچے اللہ اللہ ھذا بہتان عظیم اے بہت ظالمہ بہتان لایا ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ قسم چاہیے میں مستانو خرچہ پانی نہیں دیونا اے کیوں نہ رل کھلوتا آئی بس جیرے ویلے حضرت صدیق نے قسم چاہی تے حضرت مستہ پریشان تھے مستقل جمعہ پڑھنے والے دوستو حضرت مستہ پریشان تھے صحابہ دی پریشانی اللہ برداشت نہیں کرے دا مستقل جمعہ پڑھنے والے دوستوں کو جملہ یاد ہونا چاہیے صحابہ دی پریشانی اللہ برداشت نہیں کرے دا رب العالمین نے آیت قرآن میں نازل کر لیتی فرمایا والا یا تل اولو الفضل منکم والسعى ان یؤتوا اولی القربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم آنکھو جا سبحان اللہ اچھا چاکھو سبحان اللہ آیت نمبر 22 حضرت صدیق اکبر دے بارے وچ قرآن دی آیت آ گئی آہا صدیق تیرے گھرانے تو قربان ہویاں کدیں آیتاں تیرے بارے وچ کدیں صدیق دی بیٹی صدیقہ دے بارے وچ آہا صدیق دا سارا گھنا خوش نصیب ہے عجب نصیب انہاں دے لوگوں جڑے سنگت رسول دی رلے ابو بکر عمر عثمان علی تو بھر گئے چاروں پلے بلا سب تو ود صدیق عمر تے چڑیے گئی فیض دی چھلے او تاج بھی رسول دے نال دفن ہی یہ رب دا ویکھ فضل عمرے کرنا تو پوچھو حاجیاں تو پوچھو جس نے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے سب گنبد دی جالی دے سامنے ویندنا ایک ایرا نشان ہے کہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا ایک ایرا نشان ہے حضرت صدیق اکبر دا ایک ایرا نشان ہے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا زندگی وچ وی نال وفات تو بعد وی نال حدیث یاد ہے سن کے ایمان تازہ ہو ونجنا قال النبی صلی اللہ علیہ وسلم ہاکذا نبعث یوم القیامہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم سجے موڈے تے حضرت صدیق اکبر دے آپ نے ہاتھ رکھا ہوا ہے کھبے موڈے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کندھے تے ہاتھ ہے آمنہ دے آل ٹردے آمن حضرت علی نال ملاقات ہو گئی ہے تے حضرت علی مسکرا پہ آمنہ دلال فرمایا علی رضی اللہ تعالیٰ عنہ جنہیں دعا دے موٹا تے رکھ کے دنیا میں ٹردا نا ہاکذا نبعث یوم القیامہ ان یاد دہاڑے قیامت دے اللہ سانو زندہ کر کے اٹھے سی آکھو حق کے آکھو چا حق کے اللہ اللہ تے اے گل تو کیوں سمجھ نہیں آندی
جرا اللہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے قریب گندی مکھی نہیں آون دیندا جے کر حضرت عمر دے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نعوذ باللہ ایماندار نہ ہوندے اللہ آمنہ دلال دے کٹھے کیویں سماویا اے گل کیوں سمجھ پا کو نہیں آندی مستقل موضوع انشاءاللہ کریں میں عرض کرے ساں آیت آ گئی حضرت صدیق اکبر کے قسم چاہیے کہ میں حضرت مصطفیٰ کو خرچہ پانی دیونا کہ نہیں دیونا اچھا کھولا راضی میں خرچہ پانی نہیں دیونا آیت قرآن دی آ گئی فرمایا ولا یاتل اولو الفضل منکم والسعہ نانا جرے فضیلت والے لوگ ان کون کون لوگ قرآن دی تائید کرلے اچھا چاکو کیڑے لوگ فضیلت والے صدیق اکبر دی فضیلت دا گواہ اللہ صدیق اکبر دی فضیلت دا گواہ اچھا کھو گاؤنے ولا یاتل اولو الفضل منکم والسعہ تے میں اللہ کریم نے دنیا دی بھی فراخی دیتی ہے پیسہ تے دولت مال بھی ڈھیر دیتا ہے فرمایا قسم نہ چاہے فضیلت والا بندہ فراخی والا بندہ قسم نہ چاہے ایوتو للقربا والمساکین والمہاجرین فی سبیل اللہ قسم چاہی دیے فضیلت والے نے قسم چاہی دیے مال دی وسعت والے کون حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہ قسم چاہیے میں مستنو خرچہ پانی نہیں دیونا اللہ فرمائے دیکھو تا صحیح صدیق اکبر سوچو تا صحیح مستا کونے اولی القربا قریبی رشتہ دار سکا بھنے ہیں والمساکین مسکین بھی ہے غریب بھی ہے تے نمبر تے والمہاجرین فی سبیل اللہ اللہ دے رستے دے ہجرت کرن والے اتنے خوب نہیں دے اندر رشتہ دار ہونا اللہ کہیں کا قریبی رشتہ دار دے حق من دے نال نال مسکینوں من اللہ حق دوں مہاجروں من اللہ حق ترے ولیافو ولیسفہو معاف کر چھوڑو تے در گزر کر چھوڑو گلوں ویدا کرو سادگی دی وجہ دے نال رل کھلوتا ہے اللہ تحبون ان یغفر اللہ لکم اے صدیق اکبر دس میں اللہ کریم پوچھنا کیا تو پسند نہیں کرے تا جو اللہ تینوں معاف کر چھوڑے اللہ تیری مغفرت کر چھوڑے تو مستوں معاف کرے سے اللہ تینوں معاف کرے سا حضرت صدیق اکبر نے وہ پچھلی قسم توڑ کے دوسری قسم چاہیے فرمانے لگے واللہ انی احب ان یغفر اللہ لی اللہ دی مینوں قسم ہے میں چاہنا میں مستاں نوں معاف کراں اللہ مینوں معاف کرے معاف بھی کیتا ہے قسم دا کفارہ بھی دیتا ہے تے حضرت مستاں دا خرچہ پانی بھی جاری کر دیتا ہے اللہ جنتیاں دی کیڑی نشانی بیان فرمائی اللہ دے رستے دے خرچ کرن والے غصے نو پی ونجن والے لوگاں دی غلطیاں نو معاف کرن والے فرمایا واللہ یحب المحسنین اللہ پیار کرے دے احسان کرنے والے لوگوں نے نال یہ دوسرا دے احسان کرے نے ایسے بندے اللہ نو بڑے بھانے ہونے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نواسے تے دوترے اے وضو پہ کرے نے خادمہ تے لوٹی پانی پہ سٹیں دی اللہ کریم دی قدرت لوٹا ہاتھ وچوں چھٹے سارے کپڑا دے پانی آ پیے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بڑی کاوڑ لگی ہے بجڑے کاوڑ لگی ہے چہرے دے اوتے بل آ گئے متھے دے اوتے اکھیاں رتیاں لال ہوئیاں غصے دی وجہ تو خادمہ تے لوٹی نے فوراً قرآن دی آیت چا پڑھیے والکاظمین الغیظ جنتیاں دی نشانی ہے غصے نو پی ونجن والے حضرت حسن فرمایا قد قزمت غیظی میں اپنے غصے نو پی گیا اس اگوں قرآن دی آیت پڑھیے والعافین عن الناس جنتیاں دی نشانی اللہ کریم نے فرمائیے غلطیاں معاف کرنے والے لوگاں دیاں حضرت حسن فرمایا قد فوت عن کے غلطی میں تیری معاف کر چھوڑیے اس اگوں قرآن دی آیت پڑھیے واللہ یحب المحسنین اللہ پیار کریں دے احسان کرنے والا نال فرمایا جا میں تینوں آزادی کر چھوڑے او قرآن پڑھ دی گئی حضرت حسن عمل کریں دے گئے ساریاں بیبیاں انہاں کو گانا سنن تو ٹائم ہوئے تا قرآن پڑھیں یہ اللہ دا ذکر کریں انہاں کو نور جہان دے گانے سنن تو ٹائم ملے تا اللہ دے قرآن دیاں تلاوتاں کریں
سارا نہیں گلے تے خیبتاں تے ایک دوسرے کے خلاف منصوبے تے سازیاں اللہ اللہ اب آپ خیال کرے حضرت موسیٰ علیہ السلام بڑی طاقت والے پیغمبر توجہ ہے بڑی پیاری گل حضرت موسیٰ علیہ السلام بڑی طاقت والے کمال تا ہے جو طاقت دے ہون دے باوجود بندہ اگلے غلطی معاف کرے اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام بڑی طاقت والے ایک روایت ڈٹھا نے جو میری قوم دا بندہ تے فرعون دا بندہ بھڑدا بھی ہے اپنی قوم والے بندے نے سڈ ماری ہے مہربانی کرو آؤ نا اے فرعونی میرے تے حملہ آور تھیا کھلوتا ہے فوقظہ موسیٰ فقضا علیہ حضرت موسیٰ علیہ السلام نے پہلے چھڑایا ہے فرعونی بندے کو سمجھایا ہے وہ نہیں مننا مکہ مارے تے دی روح نکل گئی بڑی طاقت والے ایک نگار بکریاں والے چڑے دن حضرت موسیٰ علیہ السلام تے ایک بکری مل پئیے بکری بھج پئیے بکریاں دا اجر ودے چڑے نے ہن ایک بکری سوڑیے حضرت موسیٰ علیہ السلام پچھو بھج بین خاردار جنگلے چار چپیروں کنڈے ہی نا پیرن کنڈے لگے دے پیر لو لوہان ہو گئے اللہ اللہ بکری بھی بھج دیے دیے بکری نو پیروں دے اندر کنڈے لگ گئے نا او بھی کنڈیاں نال بھری دی ہوئی موسیٰ علیہ السلام بھی پیر اپنے زخمی کرنے دے ہوئے نال نال دوڑ دے گئے کافی دور گئے بکری تھک گئی ہے تے بکری کھلو گئی حضرت موسیٰ علیہ السلام نے بکری نو مونڈے دے اوتے چاہ کے اپنے اصل مکان تے گھننا ہے اپنے پیراں دے کنڈے بعد وچ کڈھے تے بکری نے پیراں دے کنڈے پہلے کڈھے تے بکری نو خطاب کر کے آکھن لگے آ وی اوکھی تھئی مینوں وی اوکھا کیتئی آ وی پریشان تھئی مینوں وی پریشان کیتئی ایک درد بھرے جملے ہن ورنہ بکری کوئی سندی سمجھے دی تا کوئی نہیں آپ نہ اوکھی تھی میں آنا میں نو اوکھا کرے ہاں ہوں جے کر سادے جو کوئی بندہ یہ تو کومن دے قابل ہے اساں کیا آخنا آئی کوئی چھوڑو بھائی یہ دیکھو جی مال پہ یہ کمال ہے ایڈی کامل لگیا ایڈی طاقت والا پیغمبر پہلے اودے کنڈے کڈھے بعد اپنے پیراں دے کنڈے کڈھے ایندا نا ہے غصے نو کنٹرول کرنا غصے نو ضبط کرنا فرشتہ عرض کیتی اللہ ایڈا حوصلے والا بندہ دا تیرا نبی ہونا چاہیے ایڈا حوصلہ بکری مل پئیے غصہ نہیں سی کیتا اللہ کریم نے فرمایا فرشتو تساں تے ہن گل پہ کرے دیو میں اللہ نے ازل تو ابتدا تو ان دے نبی ہون دا فیصلہ کر چھوڑے زندگی باقی ملاقات باقی وما لینا